السلام علیکم جی ہے پینچری تے آئے ہاں تے بڑے ہی مناسب پرائز دے وچوں مزانیاں کردے نے پے تے میں سوچیا چلو ایک کمپنی دی گڈی نو فائدہ لبدا پیا تے لہذا جڑا اے تھاٹس نے ایک گل جڑی تواڈے نال شیئر کراں ہو سکدا ہے کسے دوسرے بندے وی مزانیاں اپنی گڈی دا کرانا ہوئے تے اونوں وی کوئی بینیفٹ حاصل کر لوے کیونکہ باہر مینوں پتہ ہے کہ تھوڑے زیادہ پیسے لیندے نے اے مناسب پرائز نے تاں کر کے میں تواڈے نال اے شیئر کر رہا ہاں اور انہاں کو پوچھ کے ویڈیو وی بنا رہا واں اے تواڈے سامنے میں کہ کمپیوٹر دے نال یعنی کہ الیکٹرانک اور مینولی دوواں طریقے دے نال اچھے طریقے دے نال مزانیاں کردے نے پھر چارے ٹائر چینج کر کیتے نے نا تے پیسے وی بڑے ہی مناسب لے نے تانوں میں لوکیشن وی دس چھڑنا وا صرف 100 ریال انہاں میرے کول لیا ہے 100 ریال ٹھیک ہے تے تواڈے سامنے میں ایک 100 ریال وچ ہے کم وند رہو جے اے کم مناسب نہیں تے اور کی ہے چارے دے چارے ٹائر چینج کیتے نے مزانیاں اچھے طریقے نال مزانیاں کردے نے پے تے پاکستان جے وے کے اے مزانیاں بندہ کرواندا ہوئے نا تے پیسیاں دا تے پتہ نہیں کہ پیسے کنے لین تے لیکن چنگا ٹائم لاندے نے 5 منٹاں دے وچ مزانیاں کر کے ٹائر چارے چینج کر کے 5-7 منٹاں دے وچ تے مینوں فارغ کر چھڑیا ٹھیک ہے اے دسدا پیا کہ ہن پرفیکٹ ہو گیا سمجھاندا پیا چلو انہاں شیواں دی سانوں کی سمجھ آنی ہے برل جس کا کام اسی کو ساجے اے ویکھو انہیں ٹائر چک کے اگلا پیچھے اسی جگہ دی انہیں چک کے نا تھوڑا جہا گڈی نوں تاں چک لیا تے نالے سارے چارے ٹائر کھول کے تے چینج کر چھڑے کوئی وی بھائی آئے ایتھے اے تہانوں اودی گل بات وی سنانا وا کی کہندا اگے کہ ادنا گل وی کرانے آ تہاڈی تے 100 ریال مزانیے دا پلس 15 ریال غریبے دے آندا لیکن میں انہوں 15 ریال غریبے دے نہیں دیتے کیونکہ منو آندا سی مشکل نہیں ہے تو رہن دے لیکن جڑا بھی بندہ آوے ٹھیک ہے 100 ریال دا غریبا جڑا نا وہ سانوں دینا پیندا آوے وہ ٹیکس وہ 15 روپے دینے پینے دے باقی نہیں ٹھیک ہے آ ریٹ دوسرے بھی سن لو جڑی کی کیا آندا ہے کفالت ہے کوئی اخو ہے رمضان مزانیاں کم سا بھی فروز مزانیاں 120 ما فی اکل شویا 100 ريال ومن برا ولا خارجي يعني أيه. داخلي 30 ريال 25 طيب خلاص اچھے بندے نے اے ورک شاپ انہاں دی اے پینچری اے ایتھے آؤ انہاں نوں دسیا جے کہ فیس بک تو ویڈیو ویکھی اے تے جڑے پرائز انہاں دسے نے انہاں چوں 10-10 روپے ڈسکاؤنٹ کر کے دے دا انشاءاللہ ٹھیک ہے انہاں دسیا جے فیس بک تو ویڈیو دیکھی اے تے تساں اے پرائز دسے سن ਤੁਸੀਂ ਉਹਨਾਂ ਨੂੰ 5-10 ਰੁਪਏ ਤੁਹਾਨੂੰ ਮਜ਼ੀਦ ਛੱਡੇਗਾ ਠੀਕ ਹੈ ਜਿਹੜੇ ਪ੍ਰਾਈਜ਼ ਅਗਰ ਦੱਸਦਾ ਨਾ ਪਿਆ ਪੈਂਚਰੀ ਦੇ ਜਾਂ ਇਹ ਉਹ ਸਾਰੇ ਹੁਣ ਮੈਂ ਕਿਹਾ ਸੀ ਅਤੇ ਵੱਧ ਵੀ ਗੱਲ ਕੀਤੀ ਤੂੰ ਪ੍ਰਾਈਜ਼ ਜ਼ਿਆਦਾ ਦੱਸਿਆ ਤਾਂ ਨਹੀਂ ਘੱਟ ਕਰ ਦਿਆਂ ਦਾ ਠੀਕ ਹੈ ਨਾਜ਼ਰੀਨ ਹੁਣ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮਿਲਦੇ ਨੈਕਸਟ ਵੀਡੀਓ 'ਚ ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼